رضا آپ ہمیں کیا سنا رہی ہیں؟ پیر مہر علی شاہ صاحب کا کلام جو میرے بابا جی پڑھتے تھے. اچھا ماشاءاللہ، پیر مہر علی شاہ کا کلام سنانے جا رہی ہیں رضا، بسم اللہ کریں جی. الطیف سرا من طلتی والشذ وضا من مفرتی فسکرتونا من نظرتی مائک اٹھا لو رضا، نینا دیاں فوجاں جت چڑیاں. مائک میں پڑھو جی، مائک اٹھا لو گی نا، وزنی تو نہیں ہے نا؟ چلو. الطیف سرا من طلته والشذ بدا من مفرتی فسکرتونا من نظرتی نینا دیاں فوجاں جت چڑیاں. دو ابرو کو اس مثال دسن جویں نوکے میں آدھے تیر چھٹن لبا سرخا کھاں کے لا یمن چٹے دن موتی دیاں ہن لڑیاں. اس صورت نو میں جانا کھاں جانان کے جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں اے شان تو شانہ سب بڑیاں. یا صورت شالا پیشیں زر رہے وقت رضا تے روز اشر قبر تے پلتاں تھی سی جد گزر سب کھوٹیاں تھی سنتت کریاں. لاؤ مکتم مخطط برد یمن کوئی من بھاوری جھلک دکھاؤ سجن کوئی میٹھیاں گالیاں لاؤ مٹھن جو ہمراہ وادی سن کریاں. انہاں سکھ دیاں تے کرلاں دیاں تے لکھواری صدقے جان دیاں تے انہاں بردیاں مخ بکان دیاں تے سلوت وی آون او گھڑیاں. سبحان اللہ ما اجمل کا ما آسن کا ما اکمل کا جتے میرے علی تھے تیری ثنا گستاخ کھیاں جتے جا لڑیاں. لکھیا پڑھیا سب بلا رہی ایک نام سے جھنڈا گا رہی رگ رگتے لولو سہاں نال دل لگیا بے پرواہ نال تھے دم رنڈی نہیں مجال صلی اللہ ذوالجلال. کتی بجھ کے مانگ کباب ہوئے پیتے بال شراب خراب ہوئے سرشار تے بےتاب ہوئے نہ خونی مست نگاہ نال دل لگیا بے پرواہ نال. کتی وچ گما گلتان ہوئے اندر یاد سجن مستان ہوئے حیران تے بہوں پریشان ہوئے نہ پیچیاں زلف سے آنال دل لگیا بے پرواہ نال. تے دم رنڈی نہیں مجال صلی اللہ ذوالجلال. آدم نبی تا عیسیٰ مسیح اتھے نفسی بھولے سی ہر ایک نبی اتھے آگ سی ہکا امتی آمن نبی صاحب کمال دل لگیا بے پرواہ نال. او میرے علی تو کون بیچارا نپڑ لاشا تے اوگن ہارا سر تے چاکے تو اے باندھ بھارا لامی پریس تو شاہ نال دل لگیا بے پرواہ نال. ماشاءاللہ ماشاءاللہ جزاک اللہ. اتنا کیسے یاد کیا آپ نے؟ ہر روز بابا جی کا سنتا تھا نا، ہاں یاد ہو گیا. واہ واہ، بابا جی کو دیکھ کے آپ کو جو ہے وہ شوق ہوا. اچھا ماشاءاللہ.